تے آپدے ہن گھر نوں لئی جاندے نیں۔ 5:30، 6 the time ہویا کھڑا اے۔ مہربانی سردار صاحب۔ مجھیں جیہڑیاں نیں بھائی ہوری لئی جاندے نیں پانی تے نہر، پانی پیواون نہر تے۔ ویکھ رہے نیں مجھیں جیہڑا نا نہا رہیاں نیں، وچ ٹبیاں لگا رہیاں نیں۔ ایہہ مجھ دا سر پتہ نہیں کدے گیا، تھلے ٹبی لگائی ہوئی سی، ہن سر کڈھیا اس۔ گرمی دا موسم آ گیا اے تے واہندے پانی چ مجھیں جیہڑا نا نہا رہیاں نیں۔ تے اسی چک احمد شاہ دے پل تے کھڑے آں۔ اس توں اگے جیہڑا ہے نا پل آنی اے بابا مستان شاہ، اللہ دے ولی، اللہ دے بزرگ، اوہناں دی ایہہ نگری ہستی تسی ایہہ ویکھ رہے نیں، بڑے اللہ دے ولی نیں۔ ایہہ جی نہر دے نال نال اسی ایہہ نگری جیہڑی ہے نا وستی بابا مستان جوان، اللہ دے ولی، اللہ دے بزرگ۔ بھائی ہوراں لیا کے تے شاپراں دے وچ پیک ہوئے۔ ایہدے پورا وزٹ کروایا جا۔ ہوندا ہی نہیں پیا۔ اگے تسی ایہہ دیکھو سینریاں جیہڑیاں ہن نا، ایہہ کپ جیہڑے مگ تے مکمل سامان جیہڑا نا، ایہہ بھالو پیا، کتنا خوبصورت اے۔ اللہ۔ ایہہ دیکھ رہے نیں، ماشاءاللہ بڑے پیارے تے بڑے خوبصورت اے تے بڑی سجائی ہوئی اے ایہہ بھائی ہوراں دکان تے بڑی واسکٹ اچھی اے۔ تسی کوالٹی دی جیہڑی اے نا واسکٹ، ایہہ ویکھ رہے نیں، ہر رنگ دے وچ پئی اے، ہر کلر تے ہر ڈیزائن دے وچ پئی اے۔ پینٹ کوٹ اے۔ پینٹ کوٹ وی ایہہ تسی جیہو جے وی ہاں، اللہ دا شکر ادا کرنے آں۔ رکھی سکی کھا گوپالا، ٹھڈا پانی پی، نہ ویکھ پرائی چوپڑی تے نہ ترسا جی۔ نواز شریف، نہ توں لندن جاندا تے نہ توں پیراں تے اٹھدا، نہ توں خراب ہوندا۔ ہار دکھائیں فضان، پچھے ہو، پچھے ہو، ایہہ اتاں پئے نیں۔ ایہہ سارے سونے دے؟ نہیں۔ آہ 2 نمبر سونا جیہڑا عورتاں پاندیاں نیں۔ السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ۔ روزانہ گاؤں کے ولاگ اور رہن سہن دیکھنے کے لیے ساڈا یوٹیوب چینل فیضان ولیج ولاگ 555 نوں سبسکرائب کر لو۔ بھائی ہوری بکریاں جیہڑیاں نیں دریائے راوی چوں چرا کے تے آپدے ہن گھر نوں لئی جاندے نیں۔ 5:30، 6 the time ہویا کھڑا اے۔ او بھائی، مجھی لئی آندا اے، اگوں آپاں نوں رکنا پوسی ہے نا۔ نہیں، نہیں، اوہ مجھی بالکل چاڑھے آئیاں نیں نہر تے۔ چلو کوئی نہ، رک جساں۔ پتہ نہیں اوہناں ہن پانیاں کتھوں ہن۔ ٹھلی آ، ٹھلی۔ مہربانی سردار صاحب۔ مجھی جیہڑیاں نیں بھائی ہوری لئی جاندے نیں پانی تے نہر، پانی پیواون نہر تے۔ تے مساں مساں ٹپ گئے آں اسی۔ تے آبادی ڈوگراں دی، سردار بشیر محمد ڈوگر دی آبادی تسی ویکھ رہے نیں۔ کوئی کما نکلیا بیٹھی۔ مکئیاں دی موسم آ گئی اے، مکئیاں جیہڑیاں نا نسرنا شروع کر دتا اے۔ مکئی دی چھلی جیہڑی نا اوہ لگنا شروع ہو گئی اے تے تقریباً 1-1.5 مہینے دے وچ جیہڑا نا ایہہ پانی لگو ہویا، گلی ہوئی پئی اے، تے لمی ہوئی پئی اے نا۔ ہاں، گلی ہونی تے تاں کر کے اسی ایہہ نہر دے کنارے کنارے جا رہے ہاں۔ اسی جیہڑا نا کچا رستہ طے کر لیا اے۔ ایہہ لاہندی والی سائیڈ میں تہانوں وکھا رہیا، نہر دی پل تے کھڑے ہاں، محمد فیضان تے میں۔ ایہہ چڑھدے والی سائیڈ تسی ویکھ رہے نیں، مجھی جیہڑا نا نہا رہیاں نیں، وچ ٹبیاں لگا رہیاں نیں۔ ایہہ مجھ دا سر پتہ نہیں کدے گیا، تھلے ٹبی لگائی ہوئی سی، ہن سر کڈھیا اس۔ گرمی دا موسم آ گیا اے تے واہندے پانی چ مجھی جیہڑا نا نہا رہیاں نیں۔ تے اسی چک احمد شاہ دے پل تے کھڑے آں۔ اس توں اگے جیہڑا ہے نا پل آنی اے بابا مستان شاہ، اللہ دے ولی، اللہ دے بزرگ، اوہناں دی ایہہ نگری ہستی تسی ایہہ ویکھ رہے نیں۔ بڑے اللہ دے ولی نیں، بڑے مشہور۔ تے فیضان، چلیے اگے؟ ہاں جی، آ جاؤ۔ اسی چلے آں نور شاہ تے اسد جنرل سٹور بک ڈپو تے، اوتھوں چل کے محمد ایان دی بکس خریدنیاں نیں تے وردی۔ ایہہ جی نہر دے نال نال اسی ایہہ نگری جیہڑی ہے نا وستی بابا مستان جوان، اللہ دے ولی، اللہ دے بزرگ بابا مستان دی ایہہ پل بڑی مشہور اے نور شاہ توں لاہندے والی سائیڈ تے۔ تے اسی اوتھے پہنچے ہاں، محمد فیضان تے میں۔ تے اسی چلے آں نور شاہ۔ ہن ایہہ بابے مستان والے پل توں اگے ایہہ تقریباً 1 کلومیٹر ہے نور شاہ جیہڑا ہے نا۔ محمد ایان دی وردی لینی ہے تے کتاباں لینیاں تے کچھ سودا سامان لینا۔ آ جا فضا۔ چلو۔ آ جا۔ ایہہ گورنمنٹ ہائر سیکنڈری سکول نور شاہ توں اگے جیہڑا ہے نا مین بازار ہے، مین بازار جیہڑا ہے نا، اوتھے اسد جنرل سٹور، اوہناں کول اسی جا رہے ہاں۔ بڑی مشہور دکان ہے نور شاہ دی۔ مین بازار جیہڑا نا نور شاہ، اسد جنرل سٹور تے میں تے محمد فیضان جا رہے ہاں۔ اوتھوں اسی کچھ بکس لینیاں، کتاباں لینیاں تے نال محمد ایان دی وردی لینی۔ تے نور شاہ اسی چلدے چلدے تسی ایہہ ویکھدے پئے نیں، اسد جنرل بک ڈپو سٹور تے میں آ پہنچیا ہاں۔ آ جا۔ چل۔ اوہ نوویں تے 10ویں دے ہو گئے نیں تے ساریاں کلاساں دے تقریباً ہو گئے نیں۔ چھوٹا بیٹا میرا جیہڑا نا اوہ ستویں ہو گیا ماشاءاللہ، محمد ایان، تے محمد فیضان جیہڑا نا اوہ 10ویں ہو گیا ہے۔ تے ایتھوں بکس میں لون آیا، اسد بک جنرل سٹور جیہڑا ہے نا نور شاہ لہندے تے بازار دے وچ جیہڑا ہے نا، جنرل مین بازار دے وچ اسی ایتھے، ایہناں دی دکان بڑی ڈبل سٹوری ہے، تھلے سٹور ہے، اوہناں نال ملنے آں تے دکاناں لینے آں، بڑے ماشاءاللہ بیگ تے تسی ہر چیز جیہڑا ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے بھائی؟ اللہ کا شکر ہے۔ ایہہ بکس لینیاں ستویں کلاس دی، مل جان گیاں؟ مل جان گیاں۔ تے تھلے؟ تھلے بیسمنٹ وچ گفٹ دا، کھلونے دا کم ہے، نال گارمنٹس دا کم ہے۔ تھلے تسی وزٹ کر وزٹ کر سکنے ہاں؟ ہاں جی، کرو، کرو۔ اسی تھلے والا جیہڑا نا سامان تہانوں پہلے دکھا لئیے تے باقی دے ایتھوں والی دکان دا اسی تہانوں بعد وچ دکھاواں گے۔ تھلے تہہ خانہ بھائی ہوراں بنایا ہویا ہے۔ ماشاءاللہ، کیا بات۔ لے بھئی، اسی تاں آ ای گئے کدے نہیں اس پاسے۔ ماشاءاللہ، فیضان ادھر۔ ایہہ کتنے خوبصورت پھول گلدستے تسی ویکھ رہے نیں، ایہہ پلاسٹک دے۔ ایہہ رنگ برنگے جیہڑا ہے نا، بھائی ہوراں لیا کے تے شاپراں دے وچ پیک ہوئے۔ ایہدے پورا وزٹ کروایا جا۔ ہوندا ہی نہیں پیا۔ اگے تسی ایہہ دیکھو، سینریاں جیہڑیاں ہن نا، ایہہ کپ جیہڑے، مگ تے مکمل سامان جیہڑا نا، ایہہ بھالو پیا، کتنا خوبصورت ہے۔ اللہ او، ماشاءاللہ، بڑیاں VIP بچیاں دے کھلونے جیہڑے نا، سپیڈ والے، سلاں والے، کرنٹ والے، گڈیاں والے۔ تے ایہہ ہارمونیم واجے وی آئے پئے نیں۔ السلام علیکم بھائی، کیا حال ہے؟ اسد جنرل سٹور دی؟ جی، اسد گارمنٹس اینڈ یونیفارم سینٹر۔ ہاں بھائی جان، ایتھوں کی کی ملے گا سانوں؟ ایتھوں مکمل گفٹ ملن گے تہانوں، یونیفارم مکمل مل جائے گا، گارمنٹس مکمل ملے گی، 0 توں لے کے فل سائز تک۔ ماشاءاللہ۔ نال فیڈر ہیگے اپنے کول۔ ایہہ کی شرٹاں پئیاں؟ ایہہ تہاڈے کول شرٹ ہیگی اے، 1 سال دی وارنٹی دیاں گے، خراب ہووے، واقعی یار۔ پائی وی ساڈی۔ کیا بات، اک نمبر چیز پئی۔ اک نمبر چیز۔ واہ جی واہ۔ پینٹاں وی ہین؟ ہاں جی، ایہہ بچے دی شرٹ آ۔ اچھا۔ ایہدی وی سال the guarantee دیاں گے جناب۔ اچھا۔ ٹھیک ہے جی، اس توں بعد تہاڈا اللہ بھلا کرے، ایہہ بچے دی پینٹ آ، 1 سال تک مروڑی آوے، بُر آوے، پائی وی ساڈی۔ واقعی یار، اچھا کپڑا۔ کیا بات۔ ایہہ سارے تسی ویکھ رہے نیں، ایہہ جی بچیاں دے جیہڑا نا پینٹ شرٹ دے جیہڑا نا سیٹ سارے مکمل پئے نیں۔ تے ایہہ لیڈیز دوپٹے وی؟ ہاں جی، دوپٹے آ۔ ماشاءاللہ، ایہہ وی مطلب ایہہ صرف دوپٹے نیں کہ سوٹ وی ہین؟ نہیں، نہیں، ایہہ تھری پیس سوٹ۔ تھری پیس سوٹ وی ہین نال۔ ایہہ تسی ویکھ رہے نیں، الماریاں بھریاں پئیاں۔ تے ایہہ اتے ٹوکریاں جیہاں۔ ایہہ فینسی بد وغیرہ جیہڑی دین واسطے۔ ہاں، بالکل۔ ایہہ تسی ویکھ رہے نیں سامان جیہڑا ہے نا، ایہہ میں تاں حیران ہو گیا۔ ایتھے تھلے تہہ خانے چ آؤندیاں نال ہی تسی ایہہ ویکھو بچگانہ جیہڑے نا فراکاں تے ایہہ تسی لہنگے ویکھ رہے نیں۔ ماشاءاللہ بڑے پیارے تے بڑے خوبصورت ہے تے بڑی سجائی ہوئی ہے ایہہ بھائی ہوراں دکان تے بڑی واسکٹ اچھی ہے۔ تسی کوالٹی دی جیہڑی ہے نا واسکٹ، ایہہ ویکھ رہے نیں، ہر رنگ دے وچ پئی ہے۔ ہر کلر تے ہر ڈیزائن دے وچ پئی اے۔ پینٹ کوٹ اے۔ پینٹ کوٹ وی ایہہ تسی ویکھ رہے نیں سارے، مطلب ایہہ بہت اچھی کوالٹی دے لائے ہوئے نیں۔ تے ایہہ فیڈر؟ ہاں جی۔ لو بھئی، بچے دے جمن توں نا۔ واہ جی واہ، مکمل سامان جیہڑا اے نا ایتھے تقریباً پوری زندگی دا، بچے دے جمن توں مرن تک پوری زندگی دا سامان اس دکان توں۔ باقی وچ ساریاں گلاں آ جاسن، میں گل مختصر مکائینا بھئی جمن توں ساری زندگی دا سامان جیہڑا نا، ساری زندگی دا استعمال شدہ چیزاں ایتھوں تہانوں اس بھائی اسد دے جنرل سٹور توں تہانوں مل سکسن۔ تے مہندی دا سامان تے گلاس وغیرہ تسی ایہہ بہت پیاریاں پیاریاں ایہہ گفٹ دیکھ رہے نیں۔ تے ماشاءاللہ ویکھو نا کیڈے پیارے سینریاں وی پئیاں نیں، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے ہن چل کے اسی تہانوں اتوں دا وزٹ کروائنے آں۔ ایہہ ٹائم پیس اے؟ ہاں جی، ٹائم پیس۔ واہ جی واہ، کیا بات اے۔ کھلونے بڑے VIP پئے نیں بچیاں دے نا، بڑے بڑے اچھے کھلونے پئے نیں، اچھی کوالٹی دے۔ تے ہن اسی چل کے اتلی دکان وچ تہانوں اسی وزٹ کروائنے آں۔ اتاں اسی دکاناں دے وچ نا کتاباں تے باقی دا سامان جیہڑا اے نا، تے عورتاں دے میک اپ وغیرہ دا۔ دکان دا ہی تہانوں وزٹ کروا دئیے بھئی آہ اتے نا سر دے کلے پئے نیں جیہڑے اسی سر تے بنھ کے، اللہ ہر نوں نصیب کرے ایہہ ٹائم، ایہہ گھڑی۔ اسی کھارا چڑھنے آں تے اسی دلہن لون جانے آں پرائے بوہے تے۔ جدوں ساڈی اک نویں زندگی دے وچ اک نویں جیہڑی نا ایہہ گھڑی ساڈے پیدا ہوندی اے وچ زندگی دے وچ، تے ایہہ کلے پئے نیں اتے تے تھلے آؤ، ہر چیز تہانوں دکھائی دے رہی، کیہڑی کیہڑی میں گن کے دساں۔ تے ماشاءاللہ پرفیوم بڑے اچھے کوالٹی دے پئے نیں۔ تے ایدے آ ساریاں بکس پئیاں نیں، پہلی توں رکھ تے 12ویں جماعت تک ایتھے جیہڑیاں نا کتاباں وی میسر نیں۔ تے بیگ جیہڑے ہن نا، اوہ پئیاں والے وی ہن تے دوسرے چھوٹیاں بچیاں والے وی ہن۔ بڑے خوبصورت بیگ، گورنمنٹ، پرائیویٹ سارے سکولاں دے۔ ہاں، یونیفارم اگے دکھا دے، تسی آپ بول لو۔ ہر طرح دے یونیفارم جیہڑی نا۔ سرکاری ہر طرح دا سکول دی یونیفارم ملے گی۔ ہاں۔ اچھی پینٹ، 1 سال دی وارنٹی، کوئی ایشو نہیں، پھٹن دی کوئی گارنٹی نہیں۔ بر آوے، مروڑی آوے، پائی وی ساڈی۔ ہاں، نہیں نہیں، اچھا کپڑے۔ کوئی ایشو نہیں۔ پیمپرز وغیرہ۔ ہاں۔ پیمپر۔ پیمپر ہر کوالٹی the budget پیا اپنے کول، بونا بابا ملے گا، روکڑ دا ملے گا۔ پینٹاں دے پٹے پئے نیں، آہ لیڈیز ہار پئے نیں اتے۔ آہ ہار دکھائیں فیضان، پچھے ہو تھوڑے۔ پچھے ہو، آہ اتاں پئے نیں۔ ایہہ سارے سونے دے؟ نہیں۔ آہ 2 نمبر سونا جیہڑا عورتاں پاندیاں نیں۔ سونا جی۔ جی، تھلے تہہ خانے چوں اسی اوپر آ گئے آں۔ بھائی جان، لکھ لکھ مبارک ہووے تہانوں ایہہ دکان دی۔ تے میرا دل راضی ہو گیا۔ اک بھائی دی چیز اچھی ہووے نا، اچھی کوالٹی دی، تے بڑے ڈیزائن اے تے بڑی ڈیکوریشن سجائی ہووے تے دل بڑا خوش ہوندا اے۔ اللہ ذات پاک تہاڈے کاروبار برکت عطا فرماوے۔ تے بڑی مشہور دکان اے ایہہ بھائی ہوراں دی۔ ایہہ بازار کیہڑا؟ مین بازار۔ مین بازار نور شاہ، قصبہ نور شاہ دا مین بازار اے۔ اسد جنرل سٹور بک ڈپو تسی دیکھ رہے نیں۔ تے بڑی مشہور دکان اے تے بارعایت سودا جیہڑا نا سامان، باقی سارا تہانوں میں دسیا اے بھئی گن کے میں تہانوں کیہڑا کیہڑا دساں بھئی جمن توں مرن تک ہر چیز ایتھے تہانوں نا مل جاسی، میسر اے۔ پڑھائی دی، تعلیم دی ہر چیز، ہر کتاب، ہر بیگ، ہر قسم دا، اوہ وی تہانوں مل جاسی۔ ہاں جی، بچیاں دے کھلونے، گفٹ۔ محمد ایان دی وردی کوئی نہیں آئی، اوہ وی لے لئی اے۔ تے محمد فیضان دا جیہڑا نا کل میتھ the paper اے، تے اوہدے واسطے کیلکولیٹر وی، تے محمد ایان کن رجسٹر وی لے لئے، تے ستویں دیاں جیہڑیاں بکس کچھ گورنمنٹ ولوں نہیں ملیاں، اوہ سانوں لینیاں پیاں بازاروں۔ تے کیوں جو وزیر اعظم ساڈی جیہڑی مریم نواز، اوہدے حالات ماڑے نیں، تاں کر کے سانوں اوہ بازاروں مل لینیاں پے گئیاں نیں غریباں نوں۔ اسی زمیندار جیہڑے آں نا، اسی جیہو جیہے وی ہاں، اللہ دا شکر ادا کرنے آں۔ رکھی سکی کھا گوپالا، ٹھڈا پانی پی، نہ ویکھ پرائی چوپڑی تے نہ ترسا جی۔ نواز شریف، نہ توں لندن جاندا تے نہ توں پیراں تے اٹھدا، نہ توں خراب ہوندا، نہ پاکستان توں خراب کردا۔ تے اتنے حالات مندے کر دتے نیں زمیندار دے بھئی پہلے مٹراں دے جیہڑے نا بھا تھلے لیا کے تے زمیندار کنڈ بھرنے پیا۔ ہن گندم دی قیمت دا سندے پئے 1800 تے 1600 ریٹ، جیہڑا 3200 ریٹ اسی سنیا ہا جدوں گڈی آئی کاشت کیتی اے۔ تے ایہہ وزیر اعظم جیہڑی نا ساڈی، اوہ آہندے نا سوانی دے سر تے پگ ہووے نا تے اوہ چک کدے نہیں بدھے۔ اوہ سوانی دی جدوں گل ہی نہیں پرے چ منی جاندی تے اودوں اوہ چک کدوں راہنا۔ تے اسی محمد ایان کن بکس وی لے لئیاں نیں تے بارعایت سانوں بھائی اسد نے دے دتیاں ہن۔ بھائی پرفیوم لے لئے؟ ایہہ کڈھیں یار جی۔ بڑا مٹھی مٹھی خوشبو جیہڑی نا، اچھی مہک والا، بھائی ہوری اچھی کوالٹی والا، دیکھو نا۔ پرفیوم لے کے جا رہے نیں شادی تے۔ اللہ ذات ایہناں نوں نصیب کرے۔ لو جی۔ تے کافی سارے لوک ایہناں دی دکان تے آؤندے نیں تے باہر آئے سامان سودا جیہڑا نا، اوہ فروخت کردے نیں۔ اگے آ جا اپنا۔ تے بل ادا کر دتا اے۔ بل ساڈے کول مناسب جیہا کوئی سارا نا 1500 روپیہ لیا ایہنے وردی سمیت۔ جیہڑا نا، جیہڑی قیمت تے کتاباں ملیاں نیں، اوسے ریٹ تے سانوں بھائی اسد نے دے دتیاں۔ کیوں جو ساڈے بھائی نیں، بڑا ساڈے نال پیار محبت کردے نیں۔ ایہناں دی بڑی مشہور دکان تے نور شاہ دے وچ اچھی بازار دے نال بازار جیہڑا نا، ایتھے بھائی علی کول اسی سودا لون آئے آں۔ پنجاب دا گاؤں دا اج دا ولاگ اگر تہانوں چنگا لگے تاں سانوں کمنٹ کر کے دسنا اج دا ولاگ تہانوں کس طرح دا لگا۔ ہن تہاڈے کول تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ لیندا اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا اے، سانوں دعا یاد رکھنا اے۔ کل ملاں گے نویں ولاگ نال، تب تک اللہ حافظ۔